حضور نبی کریم علیہ السلام نے فرمایا جیڑا بندہ جمعے والے دن یا جمعے دی رات میرے تے درود پڑھے، درود بھیجے، اللہ اس بندے نو 100 اودیاں حاجتاں نو پورا فرماندا ہے، 70 آخرت دے اندر تے 30 حاجتاں اودیاں دنیا دے اندر پوریاں ہوندیاں نے۔ پھر حضور نے کی فرمایا، نبی کریم علیہ السلام نے فرمایا پھر تہاڈا درود میرے اوتے انج پیش کیتا جاندا ہے جویں تسی ایک دوجے نو تحفے پیش کردے۔ دیکھو نا، پتر نے پیو نو تحفہ دینا تے کڈی عقیدت نال محبت نال، ابا جی میری طرفوں قبول کر لو، امی جی میری طرفوں قبول کر لے، دوست نو دیندے ہو تو محبت نال دتا جاندا ہے، جو آپ پھاڑو تو این تو نہیں کوئی کردا، محبت نال ہی دتا جاندا ہے۔ تو حضور کے فرماندے نے کہ تہاڈا درود بھی میرے تے اسی طرح پیش کیتا جاندا ہے جویں تسی ایک دوجے نو تحفے پیش کردے۔ پھر فرشتہ کی کہندا من، فرشتہ جدو درود میرے خدمت کے اندر پیش کردا ہے تے فرشتہ پھر منو نال دسدا ہے کہ سونیا فلانے بندے نے جڑا فلانے دا پتر ہے انہیں اج تواڈے تے درود بھیجیا، یعنی پیو دا نام بھی حضور دے دربار وچ۔ اور حضور کے فرماندے نے کہ میں اس درود نو ایک سفید صحیفے دے اندر، سفید کاغذ دے اندر لپیٹ کے اپنے کول رکھ لینا۔ ساڈا درود حضور کول محفوظ ہو گیا تے پھر قیامت والے دن وہ محفوظ شدہ خزانہ تے سانو واپس ملنا ہی ملنا، تو حضور پھر درود والا خزانہ سانو دے دیا۔ تو جمعے نو اکثر جمعے دا دن جڑا وہ درود دے اندر گزاریا کرو۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جڑا جمعے دے دن حضور نبی کریم علیہ السلام تے 100 مرتبہ درود پڑھے گا، جا یوم القیامہ، وہ قیامت والے دن اس طرح آئے گا کہ او دا چہرہ نور نال چمکدا ہوئے گا، تے لوگ دے چہرے نو ویکھ کے آکھن گے پتہ نہیں کیڑا عمل کردا سی، کہ کیڑا عمل کردا سی دنیا دے اندر کہ اج دا چہرہ جڑا چمکدا پیا۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے کہ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ قیامت دے دن دیاں جیڑیاں ہول ناکیاں نے نا، سختیاں، فرمایا او بندہ انہاں سختیاں تو نجات پان والا ہوئے گا جڑا دنیا دی اندر سب تو زیادہ میرے تے درود پڑھدا ہوئے گا۔ میدان محشر دیاں سختیاں تے تسی سندے رہندے ہو، کیا منظر ہوئے گا، سورج نیڑے ہوئے گا، سامنے ترازو، سامنے اللہ دی جلال ہوئے گا، جہنم پڑک رہی ہوئے گی۔ آقا کی فرماندے نے یہ ساری ہول ناکیاں، یہ سارے خوف تو بندہ نجات پائے گا جڑا دنیا دی اندر سب تو زیادہ میرے تے درود پڑے گا۔ تو یہ کتنی عظمت والا عمل ہے، اس نو معمولی نہ سمجھیا کرو۔ کم از کم 100 مرتبہ آج تو ارادہ کر لو کہ ایسا حضور دی ذات تے درود پڑھنا ہے۔ جنیاں نمازاں نے کم از کم ہر نماز تو بعد 10 واری پڑھ لیا کرو، ہر نماز تو بعد۔ تو میں نے پیچھے عرض کیتی سی کہ حضور فرماندے نے جڑا 10 واری سویرے تے 10 واری شامی درود پڑھدا ہے اور تے رب دیاں رحمتاں برکتاں نازل ہوندیاں نے، تو 10 واری تے پڑھنا کوئی مشکل تو نہیں۔ ہر نماز تو بعد روٹین بنا لو کہ جدو نفل پڑھ کے سنتا پڑھ کے گھر نو جا رہے ہو تو 10 واری درود پڑھ لو، عصر دی نماز آ گئی پھر پڑھ لو، مغرب پھر پڑھ لو، عشاء پھر پڑھ لو، تو 10 واری دی نیت کر لو، نہیں تو کم از کم 100 واری تے درود جڑا ہے صبح دے ٹائم تو 100 واری شام دی ٹائم، یہ روٹین بنا لو۔ یہ حضور نال محبتاں دی نشانی ہے، یہ دی اندر کنجوسی مت کریا کرو، اور درود نو کوئی معمولی عمل نہ سمجھو، یہ محبت عشق دا عمل ہے، یہ حضور دے قریب ہون دا عمل ہے۔ وآخر دعوانا الحمد